نوجوانوں جڑے ویلے میرے آقا دا آخری ویلا قریب آیا نوجوانوں میں کتاباں جو پڑھیا ایک دن دروازہ کھڑکدا ہے سیدہ فرماندیاں کون ہے آواز یہ کہ ربی آیا کہ پنڈو آیا نبی کریم دا پتہ لینے آیا سیدہ فرماندیاں بے آن والے آئے میرے بابا دی طبیعت بڑی نساد ہے آن والے کلے آ جائی نوجوانوں اگلا دیار آیا دروازہ کھڑکدا ہے سیدہ نے پوچھا کون ہے آواز یہ کہ ربی آیا سیدہ فرماندیاں نے کلے آ جائی میرے بابا دی طبیعت نساد ہے جڑے ویلے تیسرا دیار آیا دروازہ کھڑ گیا سیدہ فرماندیاں کون ہے آواز آئی ربی نبی پاک دا پتہ لینے آیا آج 3 دن گزرے نے میں آ رہا ہوں میرے آقا نے فرمایا زارا کون ہے عرض کی تھی بابا کوئی ربی پینڈو پہ آیا ہے آج تیسرا دیارہ پتہ لینے آ رہا میں ترے آن دی اجازت نہیں دے رہی میرے آقا نے فرمایا فاطمہ نے آ لین دے فاطمہ نے کدے پویاں چ جا کے اجازت نہیں منگیاں فاطمہ تیرا حیا پیا کر جائے تیرے پردے دے حیا دی وجہ تے اندر نہیں آ رہے عرض کردیاں بابا پینڈو ربی کون ہے فرمایا فاطمہ ہوے جڑا بیڑے اجاڑ جاندا ہے جڑا بستیاں دیاں بستیاں اجاڑ جاندا ہے اے جڑا ماواں دیاں گوتیاں اجاڑ جاندا ہے اولاداں دے سر تے پیواں دے سائے لے جاندا ہے اے او آیا جڑا ماواں دیاں گوتیاں اجاڑ جاندا ہے اے او اسرائیل جڑا بستیاں بیڑے اجاڑ جاندا ہے سیدہ بابا دے سینے تے لیٹ گئیاں عرض کردیاں بابا اے ساڈے بیڑے کی لین آیا ہے میرے آقا نے فرمایا بیٹی تیرے بابا نوں لینے آیا ہے فاطمہ جدائیاں دے ویلے آ گئے سیدہ زہرا پاک زہروں کی دار رو پئیاں جبریل والے کے میرے آقا فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی کملی والے ملک الموت اجازت لینے آیا ہے میرے آقا نے فرمایا آ جا ملک الموت نے جڑے ویلے آ کے میرے نبی دے سینے دے ہاتھ رکھے نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے میرے آقا نے فرمایا اسرائیل بڑی تکلیف پیا دینا ہے عرض کی تھی یا رسول اللہ اینی تکلیف تے میں کدے کسے نوں دتی نہیں سونے میں تے جدوں روح قبض کرنا اینی تکلیف ہوندی ہے کہ میں زندہ بکری دی کھلے اتار لئی جاوے کنی تکلیف اونوں ہوندی ہے اینی مرن والے نوں تکلیف ہوندی ہے عرض کیتی کملی والیا جدوں میں روح نکالنا اینیاں تکلیفاں ہوندیاں نے رگ رگ وچ روح کھچ کے نکالنا عرض کیتی کملی والیا بڑیاں تکلیفاں دے نال پر سونے تے بوائی تیرا ہے مینوں حکم سی میرے یار نوں تکلیف نہ دیں میرے آقا نے فرمایا اسرائیل میرے بعد میرے غلاماں نوں کتنی تکلیف ہونی ہے عرض کی دی کملی والے زندے دی کھلوں اتارن جنی تکلیف ہونی ہے فرمایا ملک الموت پھر جنی تکلیف دینی اج محمد نوں دے لے میرے غلاماں نوں تکلیف نہ دیں نوجوانوں جڑے ویلے میری نبی دی روح دے پروان دا ویلا آیا حضرت ام سلمہ فرماندیاں نے جدوں میرے آقا دی روح نے پرواز کیتی فرماندیاں جدی خوشبو آئی ساری زندگی جدی خوشبو نہیں سنگی کی کھاندیاں بابا بلندے ہوئیاں مدینے والے انج روندے نے لگدا ہے آسمان پھٹ کے زمین تے گر جائے گا بعد اندر قرآن مچ گیا نوجوانوں لوگ تے روندے نے ارد گرد علاقے تے بھی خبر پہنچ گئی کملی والے دنیا تو پردہ فرما گئے نے سارے صحابہ چونک در چونک مدینے والے آ رہے ہر کسی دا دل کردا ہے آخری دید کر لواں نوجوانوں میں کتاباں وچ پڑھیا نبی کریم دے وصال دی خبر سن کے جڑے صحابہ کھڑے سن بیٹھ نہ سکے جڑے بیٹھے نے انہاں کولوں کھڑیا نہ ہویا جاوے تا پڑھیا کتاباں دے اندر کئی لوگ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے تے کتاباں دے اندر پڑھیا کئی لوگاں دا دماغی توازن بگڑ گیا نوجوان کون ہے جب علی صلی اللہ علیہ وسلم دا وصال ہویا حضور دے صحابی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نوں پانی پہ دیندے نے جوان پتر نے جا کے آکھیا ابا جی نبی پاک دنیا تو پردہ کر گئے نے صحابی نے مڑ کے پتر ول بھی نہیں ویکھیا آسمان ول ویکھ کے کہنے لگے یا اللہ جے تیرا ماہی ٹر گیا ہے میں اکھیاں دا کرنا بھی کی ہے کہ اکھیاں دا نور واپس لے لے تیرے یاد دے بعد کسے ہور نوں نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے نوجوانوں حضرت عبداللہ بن زید اکھاں تو نبی نہ ہو گئے جڑے ویلے کملی والے نے دنیا تو پردہ فرمایا ان دن دے بعد میرے نبی دی قبر انور بنائی گئی حضرت مولا علی المرتضی شیر خدا نے جڑے ویلے نبی پاک نو قبر انور دے اندر رکھیا حضرت عباس دے بیٹے حضرت حسین بن عباس فرماتے ہیں میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر چ رکھ کے باہر نکلیا فرماتے ہیں جدوں میں نبی دی قبر چ نکلن لگیا مینوں خیال آیا
آخری باری نبی دی دید کر لواں فرماتے نے میں نبی کریم دے چہرے تو کپڑا ہٹایا دیکھیا قبر چ نبی پاک دے ہونٹ دے ہل دینے نہ کن لا کے سنیا آواز آئی رب حبلی امتی امتی آخری ویلے قبر کی آواز ہے رب حبلی امتی کجرا والے دے نوجوانوں میرے نبی دے جسم چ روح نکل جانا اے نبی دی موت دی دلیل ہے اے محمد دی زندگی دی دلیل ہے قبر وچ ہونٹاں دا ہلنا اے مصطفیٰ دی حیات دی دلیل ہے